عظمتاں کی سناواں مادیاں تار دندیاں نے دعاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں جب تک سونا لال گھر نہیں آمدہ رہندیاں بوئے ول نگاواں مادیاں سخت گرمی میدان وچ بوٹا بوڑدا کہ کنیاں ٹھنڈیاں نے چھاواں مادیاں کنیاں ٹھنڈیاں نے چھاواں مادیاں رو پے خود خاتم الانبیاء یاد آیاں جد وفاواں مادیاں پوچھ لیا کہ منظور گناہگار یتیم نو جگ تو ود قیمتی نے ساواں مادیاں ایک سارے مل کے دعا کر دیو اللہ سونا میرا پیارا رب میرے پیارے والدین دیاں قبرانو جنت دے بگیچے بنا دے جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ انہاں دے والدین دیاں قبرانو اللہ جنت دیاں کیاریاں بنا دے مل کے سارے آمین